السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا، تسیں دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ اک واری فیر تہاڈی خدمت دے وچ نویں کریکٹر لے کے، نویاں جگتاں لے کے، نویاں گلاں لے کے حاضر ہویا۔ ایہہ ویکھو، سردی آ گئی تے میں پرانا کوٹ اپنا کڈھ لیا۔ تہانوں پتہ کوٹ اے میرے استاد جی دی نشانی اے۔ میرے استاد جی نے کوٹ پا کے بڑے بڑے ہٹ شو کیتے نیں ماشاءاللہ، بڑے بڑے وائرل شو کیتے نیں۔ تے میں وی اس توں پاؤندا کہ یار برکت پوے، کیونکہ تہانوں پتہ استاد جی دی جیہڑی ہر چیز اوہ ساڈی آ۔ اسیں اوہنوں دس کے، نالے تہانوں میں ناظرین اک بڑی اچھی گل دساں۔ اک واری نا میں استاد جی دی گھڑی پا لئی تے گھڑی پا کے میں کہیا، "استاد جی، میں تہاڈی گھڑی پا لئی آ۔" استاد جی کہندے، "بیٹے، جدوں وی کوئی شے پاؤنی آ نا، پا کے دسنا نئیں، پچھ کے پاؤنی آ۔" تسیں کہندے پا کے دس دیں گا میں پا لئی آ۔ تے میرے نال ننھا منا کریکٹر ایتھے میں پھڑیا وا، اج فیصل آباد چ پھرن ڈہیا فیضان مدینہ دے سامنے۔ تے اس بچے نال آپاں سوال جواب کردے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹا، کی نام کی تیرا؟ ندیم۔ ندیم بیٹا، توں اوتھے کم کردا؟ ہاں جی۔ کوئی جگت شگت آؤندی تینوں؟ نہ بھائی۔ گانا کوئی آؤندا گانا؟ او دل دا نئیں ماڑا تیرا سدھو موسے آلا، بلو فیر ٹھوک دوں جتھے جتھے ہک ڈکی یار پھردے۔ جٹاں والی گل توں تاں کر دتی نی، لوکاں اپنیاں بلو فیر ٹھوکنے۔ جٹ تیرے ہونے بلو پھردے نی آ، گلاں اتے کردے ہونے سی جٹ نی۔ جٹاں والیاں نے بلو گل۔ توں تاں کہندا سی مینوں آؤندا نئیں گانا، کنا تیز نکلیا۔ اچھا، ہن اوتھے کھلوتا وی رہ نا، اوہ گا کے کھلو جاندا سدھا، توں فیر اوداں ای۔ یار توں تے کیا بات اے، توں گانا یاد کیتا کہ مطلب کہ آپے ای؟ آپے بھائی گا لئی دے۔ ہور اس توں علاوہ کوئی گانا، کوئی جگت کوئی اک وی نئیں آؤندی؟ اوہ تے اک جگت کر دے۔ تیرا گلی چوہی ورگا منہ۔ گلی چوہی ورگا؟ تیری خیر ہووے۔ لے میرا پت، پڑھنا وا، جگتاں ول دھیان کرنا، اچھا؟ نہ گانے ول نہ جگتاں ول، پڑھنا وا، اچھا؟ کم شم کر کے ٹائم نال گھر چل جایا کر تے کوشش کر پڑھن دی وی، ہیں؟ اللہ حافظ میرا پت۔ ناظرین، ہن کوئی کریکٹر پھڑدے آں، جداں دا وی کریکٹر نکلیا، مٹھا نکلے، پھکا نکلے، کوسا کوسا نکلے، گرم نکلے، تہاڈی قسمت، تہاڈے نصیب آ۔ ناظرین، ایہہ دیکھنا ذرا کریکٹر۔ خان صاحب، بات سنیں ذرا، ادھر آؤ ذرا۔ ادھر آؤ میرا بھائی۔ کتنے کا یہ؟ کیا؟ یہ کیا ہے؟ یہ قہوہ ہے۔ قہوہ؟ ہاں جی۔ میں تم کو کیسے کہوں کہ مجھے قہوہ دو؟ میں تیرا بولتا ہے قہوہ ہے۔ کیسے بولتا ہے یار تو؟ کتنے کا ہے؟ 15۔ 15 روپے کا۔ ایداں کر توں، کل سہی، کل اللہ خیر کیتی انشاءاللہ، ہیں؟ کل سہی، اللہ خیر کیتی، اللہ تیرے کم چ برکت پاوے۔ آیو ناظرین ذرا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا ہے؟ میں کہنا ٹھیک ہے جی۔ طبیعت صحت میرے بھراواں دی کداں؟ اللہ دا بڑا شکر ہے جی، سب خیر وا؟ اللہ پاک دا بڑا کرم۔ تسی سناؤ طبیعت صحت؟ گھروں تسی آ گئے ہو دوویں اک دوسرے دے آسرے تے، اوہ آواز دیوے روٹی دی، اوہ آواز دیوے روٹی دی۔ میں تینوں کوئی گل دساں، توں بھرا واں۔ ہاں جی۔ پر تسی روٹی the order نہیں دینا۔ اچھا جی۔ کیونکہ اس بندے نے بہت کھانی اے۔ ماشاءاللہ، اوہ تاں واقعی بہت کھاندے جی۔ ایہہ تے اللہ معاف کرے ٹرالی گریوی دی کھا جاندا وا۔ واقعی جی۔ ہاں، السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ طبیعت صحت؟ مٹھے یار، کھڑا ہو کے اگر پروگرام کرے گا نا، بھین ہوراں نوں وی کھڑا کر لے، اوہنوں وی کھڑا کر۔ یار، توں مندا نہیں، توں مندا نہیں یار۔ نہیں، میں بھین نوں دس داں گا، بھین نے کہیا وا کہ یار آپ کھلو کے شو کروائیں یار ذرا۔ بھین نوں ویکھنا اینا اچھی۔ کھلون نوں میں ایفل ٹاور؟ ہیں؟ کھلون نوں میں ایفل ٹاور؟ اچھا، بھین تسی چھڈو۔ او یار، اگر کھلو کے کرن گے مٹھے زیادہ واری، اپنی کرنی مرضی آ توں۔ اوہ منڈے دیاں وی جگتاں لئیں، اوہ بہت اچھا منڈا کامیڈین آ۔ تے بھین ہوری وی کامیڈین آ۔ او میں وائنڈ اپ دین لگا واں، تہانوں کداں پتہ بھین ہوری بہت اچھا کامیڈین آ؟ او یار، توں کھلو کے کریں گا تے فیر ای آ یار، نواباں طرح کرن گے شو یار۔ کرو، چلو بیٹھے رہو۔ بھا جی، تسی چھڈو پرے اس گل نوں، گانا ہوندا جی۔ گانا گایا تے لوکاں نے کہنا، "بہہ جا اوئے، بہہ جا۔" نہیں نہیں، توں پہلے ای بیٹھا، توں تاں ایں ای بیٹھا جیویں بھٹھا۔ بھٹھا ای بیٹھا، بھٹھا ای بیٹھا۔ آہو، تیرا بیڑا غرق ہویا پیا۔ اوہدا بھٹھا بیٹھے گا۔ ایں لگدا تہاڈا پیٹ جی جیویں تندور تے داوڑا نہیں مدھا ماریا ہوندا۔ ہاں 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 ہاں، کیسا تہاڈا لپیٹے پان ورگا منہ آ بھا جی۔ بھا جی، کوئی جگت کرنی سی بھائی نوں۔ بھا جی، صحت بہت اچھی ہے۔ نہر چوں لاش نکلے فیر ایداں دی صحت ہوندی ہے۔ کھل کے۔ ہاں جی۔ بھائی اک واری کیلا کھا رہے ثبوت آئی۔ میں کہیا، "یار، چھلکے کیوں نہیں کھاؤندا؟" کہندا، "بھا جی، مینوں کی پتہ، جدوں مینوں پتہ وچ کیلا وا، میں چھلکے کاہتوں کھاواں؟" اوئے۔ بہت اچھی ہے، بہت اچھی۔ دل دے ڈاکٹر کول گیا، کہندا، "تینوں کی بیماری؟" کہندا، "دل میں میرے ہے درد ڈسکو۔" بھائی انج جیویں منجی تے چیپ لایا ہوندا۔ ہائے، میں صدقے جاواں۔ یار، تیرے چوں سمیل بہت آؤن ڈئی، کاہدا کم کردا توں؟ میں ادھر برگر شوارمے دا۔ ہیں؟ برگر شوارمے دا۔ مطلب، مردہ گوشت لاؤندا وا۔ سمیل واقعی بہت آؤن ڈئی۔ بھائی، تسی رہندے کتھے آ؟ میں چال تے سر رہنا۔ اوئے، چال خانو آ نا؟ جی سر۔ اوئے۔ ہاں جی۔ آہ چال تے؟ ہاں جی۔ جتھے بھائی فیصل رحمت رہندے؟ جتھے ایداں دے کھوتے وی آ بھائی۔ ایہہ کھوتا نہیں یار، میں ایداں نہیں کہندا، گینڈے نوں کھوتا کہندے آ، تینوں گناہ ہونا۔ صحیح گل ہے۔ بھا جی۔ جی سر۔ باقی گلاں بعد چ، جگتاں نوں کردے رہنا ایتھے اپنے کول۔ اک سوال دا جواب بھا جی، اوہ کیہڑا جانور آ جیہڑا آواز نہیں کڈھ سکدا؟ آہ بھائی لاگے بیٹھا ہے۔ آواز کڈھن جھوٹیاں کر۔ آواز کڈھ ای دتی، میں ہور چیکاں کڈھاں؟ جھوٹا ہو گئے، جھوٹا ہو گئے۔ سوچ کے دسو ذرا۔ اوہ جانور بھاویں فیروزی شرٹ ای پائی ہونی۔ بھائی تسی دسو کیہڑا جانور آ جیہڑا آواز نہیں کڈھ سکدا؟ جانور تے بڑے آ۔ لیکن تیرے توں ودھ نہیں۔ ہاں۔ اس گل نوں توں منے گا؟ اس طرح ای من لیندے بھا جی۔ تیری تے لد 10,000، 15,000 دی وک جاندی مہینے دی۔ ہاں، من لیندے، تہاڈی من لیندے، تہاڈی کوئی نہیں مندا، چلو اسی من لیندے۔ توں من لئیں، مہربانی یار، جواب دیو مینوں۔ جانور۔ جانور اج تے کوئی نہیں۔ سوچی جان ڈیا توں تے یار۔ اوہ سوچن والا سوال آ تے سوچی جانا۔ چل اگلا سوال کر لینا واں۔ اوہ کیہڑا ملک وا جتھے صرف 33 لوک رہندے آ، 33 بندے رہندے آ؟ توں تے بندیاں چ آؤندا ای نہیں۔ ہار گیا یار، نہیں پتا۔ تسی دسو بھینو، کیہڑا ملک آ جتھے صرف 33 بندے رہندے، یعنی کہ 33 لوک، 33 پرسن؟ ہائے، ہائے، ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ صرف 33 لوک؟ ہاں۔ ایہہ تسی ملک دا نہیں، گھر دا پچھو۔ اوہ ایتھے ساڈے پاکستان چ وی 33 بندے اک اک گھر چ رہن ڈئے، ملک وا۔ ساڈے کول تاں فی الحال 33 جیہا اک وا جی۔ یار تسی چھڈو، تسی دوویں، میں تہاڈا حساب لایا، تیرے کول تاں عقل والا حساب ای، تیرے چ ہے ای کجھ ککھ نہیں۔ نہیں، اوہ میں ڈاؤن لوڈ کرن بھیجی اے۔ او بھائی جان دے، تیرا بند تندور ورگا منہ، ڈاؤن لوڈ کیتی پر۔ نہ ایہنوں کہندا سائیڈ والیاں کر، اوہنے دوویں باہواں لاہ تیاں۔ ایہہ فیر ہویا فیر۔ یار کوئی گانا سنا۔ ہاں جی، میں فنی گانا صرف تہاڈے واسطے پیش کر رہیا۔ میرے واسطے کر دو۔ تسی میرے وڈے بھرا او۔ اچھا۔ ایہہ فنی گانا اے جی، جو عمران خان نے ملک دے حالات کیتے آ۔ اک غریب بندہ رو رہیا اے، اپنی سفارش کر رہیا اے۔ اوہ لفظ تہانوں پیش کر رہیا۔ میں روواں بچے باہر کڈھ کے سدرا، میں روواں بچے باہر کڈھ کے۔ ہائے نی ہوئی ایتھے مہنگائی، جدوں دی ایہہ پی ٹی I آئی۔ آہا۔ میں روواں بچے باہر کڈھ کے سدرا، میں روواں بچے باہر کڈھ کے۔ واہ، واہ، واہ۔ اوہ سفارش کی کر رہیا تے گلاں کی کر رہیا؟ آہا۔ علاج کراواں وے، بچے میں پڑھاواں۔ واہ، واہ، واہ۔ ہائے ربا مر جاواں، کدھر میں جاواں۔ واہ، واہ، واہ۔ ہائے ربا مر جاواں، کدھر میں جاواں۔ ایہناں لیڈراں نوں شرم نہ آئی، جنہاں کیتی ایہہ کرونا چ کمائی۔ میں سوواں بچے باہر کڈھ کے سدرا، میں سوواں بچے باہر کڈھ کے۔ او سدرا، میں سوواں ڈنگر باہر کڈھ کے۔ ایہہ ڈنگر لنگر والا اے۔ ہاں یار، بہت اچھے یار۔ مہربانی۔ ایہہ توں لکھیا وا؟ ہاں جی سر۔ کہ کندھ تے لکھیا پڑھیا؟ ایہہ ایڈا نے مارکر نال لکھیا سر۔ یار، کیسے نصیب آ یار۔ اسیں جدوں چھوٹے ہوندے سی، ساڈے ماں پیو کھڈاندے، میرا چونا، میرا پیارا، ایہنے لمے پاؤ گے تاں چموٹاں مار۔ یار، اچھا، شرمندہ وی ہوندا ای۔ ہاں جی سر۔ آ دے دے۔ ہاں جی۔ تہاڈا واقعی برگر شوارمے دا کم آ؟ ہاں جی۔ چلو ویچو چل کے، اللہ خیر کرے۔ ہے جگہ ملی، کنی جگہ ملی۔ بہت شکریہ بھا جی۔ آ 2 کنال مل لئی اے۔ اگر کوئی غصہ گلہ، کوئی غلطی گستاخی ہوئی اے نا، معاف کیتا۔ جا یار، معاف کیتا۔ جا، معاف کیتا۔ جا سمرن، جا، جی لے اپنی زندگی۔ اٹھو، خیر ہووے۔ نہیں توں واقعی گانے کو آپ لکھیا؟ ہاں جی سر۔ ہور وی کوئی گانا ایداں دا؟ ہاں جی سر، ایداں نہیں، فنی نہیں، فیر بس اک ادھا ای آندا سی، اوہ میں کرتا۔ ہور مینوں ماسٹر سلیم دے میں بہت لائک کردا ہاں۔ ماسٹر سلیم صاحب وڈی دنیا اے۔ ماسٹر سلیم صاحب۔ جی، اوہناں نوں بہت لائک کردا، راحت صاحب نوں بہت لائک کردا۔ ماشاءاللہ پاکستان دا فخر اے اوہ۔ توں مینوں نہیں کدی سنیا؟ میں سنیا تہانوں جی۔ میرے گانا کدی سنیا کدی؟ ہاں جی، ماشاءاللہ۔ سناواں فیر؟ سناؤ جی۔ آئے دل زخمی اے اس دنیا وچ، مڑ پیار دے جال چ آ نہیں۔ کیا بات، کیا ہے۔ کل سوہنے دھوکے باز ہوندن، ایہناں دا دھوکا کھا نہیں۔ اگے مینوں بھل گیا یار۔ مینوں موسیقی یکدم نہیں مینوں آؤندی، مینوں باقاعدہ ریہرسل کرنی پیندی۔ بھا جی، بہت بہت تہاڈا شکریہ۔ نام کی سی تیرا؟ میں نام میرا نام احسن رضا جی۔ احسن رضا۔ جی۔ عرف شانی۔ شانی بھائی، تہاڈا بہت بہت شکریہ۔ لو you, thank you. آپاں کسے ہور نوں پھڑدے آں انشاءاللہ۔ نیکسٹ توں نا مینوں ملنا ای، اچھا، میرا نمبر لے جائیں۔ ٹھیک ہو گیا۔ آپاں تینوں فیر وی تیرے نال شو کراں گے، صحیح اے؟ اوکے سر۔ بہت شکریہ سر، لو you. السلام علیکم۔ وعلیکم السلام بھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایدھر کدھر؟ او یار، دوست لے گیا چابی، بٹوا اندر پیا تے کجھ کھان آئے آں ایتھے بھا جی۔ چابی اوہنے لے جانی، مالک اوہ سیگا۔ نہیں، نہیں۔ تسیں تاں اوہدی کوٹھی کم کردے ہونے۔ نہیں بھا جی۔ نہیں آ کار۔ اوئے بھائی نوں پچھان اے؟ نہیں یار۔ اوئے ویاہواں چ اوہ گھوڑے نہیں ہوندے؟ آہا۔ اوہناں چ وڑ کے بھائی ایں کردے اوہ وا۔ اوہ ویاہواں چ نہیں ہوندے۔ ہاں جی، ایہہ ذہن چ رکھنا وا۔ نیکسٹ وی کسے نوں گل کرنی نا، ویاہواں چ نہیں ہوندے اوہ۔ میلیاں چ؟ ہاں۔ بھا جی، تسیں مینوں ایہہ دسو، تیرا تاں انج وی نہیں بندا، توں کار نال انج کر کے کھلو جاویں۔ تیرا بندا ای نہیں اے، تیرا جھمانا ای بہت ماڑا وا۔ نہیں، توں ایتھے ویکھ تاں سہی، اوہدے وال کداں دے، تیرا کھما کداں دا وا۔ کی گل کی اے، مینوں دس، رمبی ورگا منہ آ تیرا۔ بھا جی، تسیں وی ماشاءاللہ ایدھر بہت اچھیاں گلاں کر رہے او، مچھاں جھاڑو، ایں لگدا مٹھی روٹی تے کیڑیاں چڑھیاں۔ ہائے۔ یار بھائی، بھکھ بہت لگی آ، صبح دے آئے کم توں آئے آں، ایدھر روٹی کھان آئے آں۔ اچھا، صبح دے آئے کم توں آئے آ؟ ہاں جی، ایتھے روٹی کھان آئے آں۔ اچھا، تے کھادی نہیں؟ آلو بتاؤ ہے ای نہیں ایتھے بھائی، پوری ایتھے مارکیٹ پھر لئی آ۔ آلو بتاؤ تینوں کسے نوں دینے وی نہیں آیا، بتاؤ تے توں نال لئی پھردا وا۔ شورے گل کر رہے نیں بھاجی۔ یار بھاجی، تیرا کسا ٹکڑے پاؤن والے پیپے ورگا منہ آ۔ ہائے ہائے۔ کوئی جگت کرنی مینوں، مینوں لگے بھاجی، پتا۔ تہانوں جگت ضائع ای ہونی، تہانوں کی کرنی جگت؟ کیونکہ میں آئرن مین آں، جگت ضائع کاہتوں ہونی آ؟ نہیں بھاجی، ٹیری عینک ہوندی، نہیں، تسیں تے غلط فہمی کر رہے او، جگت ضائع ای گل آ۔ چڑی ہوندی آ، ہاں۔ جگتاں کرنیاں توں۔ بھاجی، ٹھیک ہو گیا۔ سپ دے کن پھڑائے ہوندے، پاویں جگتاں کرنیاں مینوں۔ واہ ٹیرا واہ کتا ہوندا، پاویں تسیں جگتاں کرنیاں۔ کھوتے نے چونکڑی ماری ہوندی، تسیں وی۔ خسرے دے سکس پیک بنے ہوندے، تسیں جگتاں کرنیاں۔ بھاجی، خسرے the hotel ہوندا، تسیں وی ہٹو، کی ہو گیا؟ سپائیڈر مین دے جالے مکے ہوندے، تسیں جگتاں کرنیاں وا۔ بھاجی، اک لت والا کتا ہوندا، تسیں وی ہٹو۔ میں جان دیو، زرافے دا بل پاٹا ہوندا وا، تسیں جگتاں کرنیاں۔ بھاجی، مدھرے قد دا اونٹھ ہوندا، رک جاؤ تسیں وی، ہٹ جاؤ، کی ہو گیا؟ لے بھائن، کی چیز لینا اے؟ بھائن، ادھا کلو چینی کر دے۔ آہ تھلے کرو، کی گل ہو گئی؟ میں منہ چ پاؤن لگا۔ واہ رے واہ، ہوٹل تے اسیں آئے، تسیں نہیں آئے۔ گڑتی دے رہے بھائی تینوں۔ ہیں؟ گڑتی دے رہے بھائی تینوں۔ اوئے ایہنوں گڑتی کاہدی، دُر گڑتی، ایہنوں گڑتی اسیں کاہتوں دینی اے؟ نہیں نا۔ ہیں؟ مینوں گڑتی نہیں، ایہناں نوں کرسی دیو۔ بھائن۔ بھائن کی حکم؟ کوک لیائیے کہ تسیں پیانی کہ اسیں پیانی؟ ایہنوں تاں تھلے کرو۔ کوک تینوں میں باجرا خار بار۔ وقار یونس، تینوں میں کوک پیاویں، توں اوور کرا کے آیا۔ واہ رے واہ، میں جھر گیا، تہانوں دکھ نہیں لگا؟ نہیں، دکھ نہیں لگا؟ میں بھائن پائیا دی بلی ہوندی، جگت ہائے، کرنی۔ گملے چ بلی گائی ہوندی، تسیں وی ہٹو بھاجی۔ 5 فٹ دا زرافہ ہوندا سی، جگت بھاجی، لائٹاں والا جھاڑو ہوندا، ہٹ جاؤ تسیں۔ بھائن ادھی انچ دا ڈائناسور ہوندا سی، جگتاں کرنی۔ بھاجی، نیویں قد والا اونٹ ہوندا، تسیں وی ہٹو بھاجی۔ گلیاں چ دوڑن والا سپرمین ہوندا بھائن۔ بھاجی، اک گلی چ کتا کھلوتا ہوندا، لے اک گلی چ۔ ہائے۔ تینوں جگتاں کرن ڈیا، اوہ کتا تینوں کہن ڈیا ای۔ اے چل جا بھائی پرے۔ یار تینوں کوئی گانا آؤندا؟ یار گانا تہانوں دیکھ کے گانا، تسیں کیوں، تہاڈے ہے ای نہیں منہ گانا گاؤن والا تہاڈا۔ بھائن تھتھا وکیل ہوندا، اودوں۔ ہائے، ٹنڈے نے چھکا دتا ہوندا، تسیں وی ہٹو بھاجی۔ بندا، لونی مکھانے ہوندے بھاجی، کی گل ہو گئی اے؟ لے تسیں دوواں نے لوکیاں دا پونا ہوندا بھائی۔ تسیں دوواں نے مینوں جگتاں کرنیاں۔ ہائے ہائے۔ توں تے ماشاءاللہ بہت اچھیاں کر رہیا، توں کر ہن۔ کی کریے اسیں؟ توں، میں دساں فیر؟ مینوں تے دکھ ای بڑا آیا۔ کاہدا، تینوں کاہدا دکھ ہو گیا؟ آہ میرا پرس اندر رہ گیا وا۔ اوئے تیرا پرس جان دے، تسیں نیفے چ پیسے دین والی قوم آ۔ نہیں، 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 او بھاجی، اج میں پائی نہیں اے ویسے شلوار۔ روٹی وی بنھ کے لیاؤندے، ایتھے دتی ہوندی اے۔ نہیں، نہیں، اوہ تے چپٹیاں ہوندیاں وا، اوہ صبح کم کری جانا۔ تیرا نین نقش ای ہور طرح دے، روٹی تیری کار دا تیرے تلے کی کوئی نہیں، تیرا پرس دا تلے کی کوئی نہیں اے۔ بھاجی، مینوں ٹینشن بنی اے، اوہنے بھائی بھانڈے دھوا لینے آ فیر۔ تے اوہ یار، اوہدا کم جو ہویا۔ نہیں، نہیں، اوہ پیسے دینے، روٹی کھادی آ منڈے نے۔ بھانڈے دھونے پینے، کوچی ورگا تاں منہ آ تیرا، دس۔ ہائے ہائے، کوچی آپ گل کر رہی، تسیں مینوں کہہ رہے او کوچی؟ میں تہاڈا انج وا جیویں تسمے والا خسا ہوندا۔ ہائے، لائٹاں والی بلی ہوندی۔ او تیرے کول تھوڑی لیٹنگ دا کم تاں نہیں ہوندا۔ اوئے، توں پنج جگتاں لائٹاں والیاں کیتیاں۔ اوئے میں اوئے اگے، او بھائی، اگے لائٹ چل رہی اے، لائٹ دی گل آ رہی اے۔ نہیں، توں اینیاں جگتاں لائٹاں تے کری جان ڈیا، پتا نہیں تیرا لیٹنگ دا کم آ۔ نہیں، نہیں، ایہہ بھائی، ایہدا بیسکلی ایہدا کم ہیگا وا، اوہ نکڑ تے شاپ دیکھ رہے او؟ ہاں۔ اوہ گول گپے والی۔ آہو۔ اوہ چ کھٹا ایہہ بناؤندا وا۔ کھادے نہیں کدے گول گپے تے؟ 3-4 سال ہو گئے کھٹا تہاڈے ول ویکھ کے لوکی کھٹے ہوئی جاندے سی۔ ایتکی ٹاٹری گھٹ کر کے، لون مرچ زیادہ پا کے، صغیر الطاف جونا بھولی پاول اوہ پچھلی کرا رہیاں۔ اوکے، جا کے چیک کر لو، بھاویں پیسے ہیگے کہ دواں، 10 دا کھٹا کولی بھر کے دے دینی اوہنے۔ جے تینوں میں کہیا اوہ تہاڈے نال اک کیمرے والا، اوہنوں وی دے دیو، دو دے دوں گا۔ میں کہہ دینا، آواز مار لینا، میں پرس اندر ای اے، منڈا آندا تے میں کولیاں دے ادھر۔ کی ناں اوہدا؟ شوکا۔ بھائی قلفی والی ریڑھی تے روندے آ۔ کاہتوں؟ میں کہیا قلفی لینی، کہندا نہیں، جیہڑی لکڑ دی بنی اوہ لینی۔ ہائے بھاجی، بہت بے ہدایتے جے تسیں۔ یار، ایہنوں کوئی جگت کر توں، مینوں مس کرن ڈیا ایہہ۔ یار، توں ایتھے ہو، تینوں میرے توں کاہدا، کار تیری نہیں؟ یار، اوہ کار میں کہنا چھڈ دے، تیری صاف ای ہو جانی، کوئی نہیں، نال لگ جا۔ اوہ نہیں، نہیں، صاف نہیں، میں کہنا کتے کرشمے نال ای کھل جے، اندر پیسے پئے بھاجی۔ یار، تینوں کوئی گانا آؤندا؟ کیہڑا بھاجی؟ مینوں تاں گانا آؤندا ای نہیں۔ جیہڑا مرضی سنا دے۔ ایہہ مینوں نہیں آندا یار گانا۔ تینوں میں سنا دینا بھاجی۔ سنا، آ پھڑ مائیک۔ چل۔ کیہڑا سننا؟ اکثر کسے دی ہودی بند ہووے نا، تے ایداں دا بندہ متھے لگدا ای۔ اوہ آ گیا بھائی۔ آ لے، آ ای مالک، لکھ لعنت تہاڈی ذات تے، تسیں کار ملی سیگی۔ او چلو اوئے، میں تہاڈے کونیاں کراؤنیاں، میں وچوں وچوں اوئے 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 اوئے، اودھر آ۔ اودھر آ بھائی۔ اچھا، اوہ وی تسیں دھونی آ؟ او نہیں، نہیں۔ بھائی، تسیں دسنا میں تے دھونی۔ چل گانا سنا۔ یار گانا۔ سنا گانا۔ لگا بارش پوان، لگا بارش پوان۔ یار، وہ سدھو والا نہیں، وہ والا سنا دے۔ وہ والا سدھو والا، ٹھیک ہے؟ ہاں۔ ہاں۔ وہ والا سدھو والا۔ سنا۔ وہ والا سدھو والا، وہ والا سدھو والا۔ اے توں سدھو چل جو، ہیں؟ ملے ہو تم ہم کو۔ گانا سننا نا، گانا سننا۔ ملے ہو تم ہم کو، ملے ہو تم ہم کو۔ گانا سننا نا، گانا سننا۔ سننا، گانا سننا وا۔ ہاں، ہاں، میں گانا سننا وا۔ گانا سننا، گانا۔ ہاں، ہاں، ہاں۔ نہیں ملے ہو تم ہم کو۔ جیو۔ تیرے ورگے بچے نوں ویکھ کے نا سکا پیو کہن ڈیا ہوندا، آہ میرا پت بہت نیش آ۔ پڑھا دے اوہنوں۔ لکھ لعنت تیری ذات تے، تیرا مدھی مینگن ورگا منہ کتھوں آ گیا؟ چل توں سنا۔ میں کیہا یار کوئی ہور نہیں ہے؟ اوہ رومال والا تاں جدھر رومال بنھیا ہوندا۔ ٹوٹا چول ویچن ڈیا توں، دس مینوں۔ ہوئی آ۔ چلو ہن سیریس ہوئیے ہن۔ سیریس ہو۔ ٹھہر جاؤ سارے۔ آ جاؤ، نیڑے نیڑے ہو جاؤ۔ کی گل؟ مرگی پین لگی؟ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ واہ رے واہ بھاجی۔ یار پانی ہوندا نا، گلا خراب آ یار، تھوڑا کو پانی ہو جاندا، میں کہندا۔ کنا ہی چاہیدا تینوں، تھوڑا نہیں چاہیدا، کنا ہی چاہیدا۔ چل۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ واہ واہ۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ سوچوا۔ یار پانی، میرا گلا سک رہیا یار۔ تیرا گلا کیوں سک رہیا؟ گلا تیرا دوڑ کے آیا وا؟ کیوں سک؟ نہیں، نہیں۔ چل، گا گانا۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ واہ رے واہ، واہ رے واہ، واہ رے واہ۔ Thank you. یار وچ نہ بول، اوہنوں گا لین دے، اوہنوں گانا پورا کر لین دے۔ اوئے، اوئے، سپ دی پچھلی سائیڈ ٹھہر جا۔ ہائے۔ یار تسیں مینوں کنفیوز کر رہے ہو یار۔ اسیں ہن گھر نوں چل جائیے، میسج کر دیں مینوں، وائس میسج کر دیں گانا۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ او لائی وی نہ گئی تے نبھائی وی نہ گئی۔ او چکڑیندر سنگھ، چل دوڑ ایتھوں، چل نکل جا۔ میں کرنا گانا۔ ہیں؟ میں کرنا۔ میں تاں کچھ اگوانا واں، ایتھے آ توں۔ سامنے آ۔ توں سمجھ توں آڈیشن دین آیا۔ اوکے۔ توں ہیگا ماحول نہیں سیگا پون دیپ۔ چھڈ دیو۔ ہیں؟ چھڈ دیو۔ جا نکلو، تسیں وی چھڈ دیو۔ اوکے، جاؤ، جاؤ۔ لکھ دی حجامت تہاڈی کتھوں، لائی وی نہ گئی۔ میں کہیا وی کڈا سوہنا گاؤنا نے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ بھائی تسیں بالکل نہیں گھبراؤنا، کوئی ٹینشن نہیں۔ گل آئی کوئی ٹھیک آ، ٹینشن نہیں، اسیں بھرا واں۔ کھانا تہاڈا اینا ہی پورا ہی رہے گا۔ تہانوں پتا تسیں بنھ کے لیائے نال، صرف مہنگے ہوٹل دے کھان ہی آئے آ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تسیں کیوں گھبرائے ہو بھائی؟ میں تہاڈا منہ دیکھ کے۔ ہیں؟ تہاڈا منہ دیکھ کے۔ میرے منہ وچ ایسا کی جیہڑا گھبرائے ہو؟ تہاڈا منہ تہاڈے استاد دے نال ملدا۔ میرے استاد جی دے نال؟ ایہہ میرے واسطے شرف دی گل ہے کہ میرا استاد، تہاڈے نوں پہلے سلام کرنا چاہنا۔ دیکھو، جگت باز ہونا کوئی وڈی گل نہیں ہے۔ نہیں، واقعی کوئی وڈی لیکن انسان ہونا سب توں وڈی گل ہے۔ ہاں۔ نہیں، میں چور بھائی، ایداں تے میں نہیں، اودھر گل کر۔ نہیں، تسیں موبائل کیوں چکیا؟ اوہ تے میرا سی، میں چک لیا۔ نہیں، میں تاں شک دی نگاہ نال دیکھیا تسیں وی۔ اچھا، تسیں میرے استاد جی دے بارے کچھ کہہ رہے سی۔ ایزی لوڈ دا کم ہے ایہنے موبائل؟ Easy load. میں ایزی گلاں وی کردا۔ میں ریپیئرنگ کرن آیا واں۔ نہیں، ریپیئرنگ، بڑا پیچ ورگا منہ اپنا۔ کیوں، پہلے کہندا سیگا بھاجی آہستہ آہستہ تے کھل گئے نا۔ ایہہ ہی ہوندا ساڈے فیصل آباد والیاں دا، کانفیڈنس تھوڑا بحال ہویا تے ٹھا ٹھا جی۔ یار، تہاڈا استاد جیہڑا نا، یار، میں اوہدی کوئی، اللہ معاف کرے، مینوں اونا کوئی نہیں، لیکن مینوں نا اوہدیاں بڑیاں عادتاں اچھیاں لگیاں۔ سر، لو you. دیکھو، اوہ دکھاندے آ نا، دنیا نوں دکھاندے آ اوہ کہ لوکاں دے سامنے دیندے غریباں نوں فلانا، ایہہ بھائی بڑی وڈی گل آ۔ اوہ اس توں کردے تاکہ نا دوسریاں نوں نیکی دیکھ کے کوئی نیکی کرے۔ بالکل۔ ہن اور وی دو پلیٹاں وا، تہانوں چاہیدا سی کہ نیکی دیکھ کے تسیں تن پلیٹاں کردے۔ بھائی میں تہاڈے اگے ڈبہ رکھیا تہاڈے منہ دے مطابق، چیک تے کرو تسیں۔ میرا منہ چورس آ؟ آہو، پچھ لو۔ اچھا، مینوں اک گل دسنی، کوئی دو تن جگتاں مینوں کرنیاں پکیاں پکیاں، فیر اس توں بعد تہانوں اجازت دیاں گا۔ پکی گل؟ ہاں۔ بھائی تہاڈا منہ ایداں وا، وڈے پتیلے چ مٹی پائی ہوندی۔ اور اک پتیلا مٹی دا بھیج دیو بھئی۔ اچھا۔ اور؟ بھائی تہاڈا منہ ایداں وا جداں کمرے چ شاپر چھڈیا ہوندا۔ تہاڈا بہت شکریہ، لو you بھائی۔ کھانا کھاؤ، مڑ کے میرے تے الزام نہ لا دیو کہ سارا کچھ کھا گیا، اک چمچی تسیں پیار نال کھوائی اے۔ لو ناظرین، اپنا بہت زیادہ خیال رکھنا۔ مٹھے نکلے یا پھکے نکلے، ایہہ نصیباں دی گل ہوندی آ۔ جے اج ماڑا کریکٹر پھڑیا گیا، کل اچھا وی پھڑاں گے۔ اچھے وی تہاڈے اگے پیش کرنے آ، ماڑے وی تہاڈے اگے پیش کرنے آ۔ اپنا بہت زیادہ خیال رکھنا۔ تے نالے میں تہانوں اکثر وی کہنا ہوندا واں کہ یار، کمنٹس تے آپاں کرنا ہی ہوندا، اچھا کر دیا کرو بس۔ نالے صلاح کر دیا کرو، پیار محبت دے دیا کرو، ساڈے چینل نوں سبسکرائب کر دیا کرو۔ ساڈا چینل اک اردو دا وی ہے، سجاد جانی اردو، اوہنوں وی سبسکرائب کریا کرو۔ اپنا بہت زیادہ خیال رکھنا۔ اللہ حافظ۔